ہے ہی نہیں. نوح علیہ السلام رب نے فرمایا تیرا نہیں، تیرا ہوندا تے تیری زبان تے یقین کر کے مینوں من جاندا، اس واسطے تیرا نہیں. فرمایا تیری بھی نہیں سو مننی، میری بھی نہیں سو مننی. پتہ چلیا جڑا نوح دا پتر ہوئے خدا تے خدا دے نبی دی نہ مننے، اللہ فرماندا ہے تیرا خون ہی نہیں، تیری اولاد ہی نہیں، ایک کافر ہو گیا ہے، بے ایمان ہو گیا ہے. چھڑ دے نوح نبی نو. تے جڑا نوح دا پتر ہوئے رب رسول دی رب نبی دی نہ مننے تے رب فرماندا ہے اے کافر ہو گیا ہے. تے جڑا اج جڑا رب رسول دی جڑا سارے رسولاں دے رسول دی نہ مننے، بولو تے صحیح، جڑا سارے رسولاں دے رسول دی نہ مننے، جڑا رب دی نہ مننے، اسی تھلوں تو چمی آئیے سانو سنی پھر اسی پورے دے پورے ہیں. نہ سنیو خدا دا واسطہ جی، رب دا واسطہ جی، اپنے آپ نو بچاؤ، اپنے ایمان نو بچاؤ. اقرار الحسن چوتھے دن ٹریا ہوندا ہے. سنیاں دے پیر سنیاں دے میں کیا عقل کر، ساڈے کھاتے نہ پائے پتہ نہیں کیڑے چوٹ چماڑ نے جنہاں نو تو پھڑی پھرنا ہے. ساڈا پیر ویکھنا ہی تینوں او نظر آندے نے جناب نچ نچ کے مریداں دا ویڑا پٹن یہو جی بے حیا تینوں نظر آندے نے. تینوں او نظر نہیں آندے کہ جنہ اللہ دا قرآن پڑھیا ہے تے پڑھیا بھی ہے تے لوکاں نو پڑھا بھی رہے، جنہ دا صدا امام الانبیاء کریم آقا علیہ السلام نال ناتا جڑے آوے، جڑے ہر لمحہ امام الانبیاء علیہ السلام دیاں گلاں کر دینے، ہر ویلے لمحہ با لمحہ امام الانبیاء علیہ السلام دی شریعت و سنت دا درس دین والے، شریعت رسول دے اتے اپنے مریداں نو چلن دا حکم دین والے، اپنے مریداں نو 5 وقت دی نماز دا حکم دین والے، زکوٰۃ دا حکم دین والے، قرآن دی تلاوت روز مرہ پڑھن دا حکم دین والے. ہو تینوں نظر نہیں آئے میرے نال چر میں وخانا ایک نہیں بلکہ یاد رکھ لو، ایک نہیں درجنہ نہیں سینکڑیاں نہیں ہزاراں دی تعداد دے اندر یہو جے اللہ دے پیارے جنہ دی شان اللہ بیان کر دے. اللہ ان اولیاء اللہ لا خوف علیہم ولا ہم یحزنون. جنہاں نو رب اپنا دوست قرار دے رہے ہیں، اپنا دوست اللہ فرما رہے آوے یہو جے لوکاں کو لایا کر، یہو جے لوکاں کو آیا کر. حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ تعالی علیہ، ایک کون فرید الدین جڑے حضرت عمر بن خطاب دی اولاد نے، عمر بن خطاب دے بیٹے نے. جناب عمر بن خطاب دے پتر اپنے ملفوظات دے اندر نقل کر دینے، آپ نے فرمایا، آپ فرما دینے میں جس 1400 اکابر اولیاء اللہ دی بارگاہ وچ گیا ہاں، یعنی وڈے اولیاء کاملین دیاں زیارتاں میں کیتیاں نے. میں زیارت اولیاء اللہ واسطے نکلیا، ایک کل گیا، دو کل گیا، 3 4 5 6 7 8 9 10 حتیٰ کہ 1400 اکابر اللہ دے ولیاں کل میں گیا ہاں. آپ فرما دینے جدے کول بھی میں گیا ہاں، جدوں بھی گیا ہاں اللہ دے ولی نو نماز پڑھ دیاں ویکھے آئے. اللہ دا ولی نماز پڑھ دیاں، بولو بولو نماز پڑھ دیاں تے اللہ دا ولی ہوندہ ہی ہوئے. آؤ میں قرآن پیش کر دینا، پڑھ کے ویکھو قرآن کریم دی ابتدا ہے. ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین. اللہ فرماتا ہے اے او بلند رتبہ کتاب ہے کہ جدے اندر شک نہیں، اے ہدایت دین دیئے متقیاں نو. اے کتاب کنہ نو ہدایت دین دیئے، بولو بولو کنہ نو، متقین واسطے ہدایت ہے. ھدی للمتقین. اللہ نے متقیاں دی اگے نشانی بیان کی تھی. متقی کون ہے؟ جڑا اللہ تو ڈر جاوے، اللہ تو ڈرن والا، ہر معاملے دے اندر اللہ تو ڈرن والا. حرام آیا اللہ تو ڈر گیا، رشوت آئی اللہ تو ڈر گیا، شراب آئی اللہ تو ڈر گیا، چرس آئی اللہ تو ڈر گیا. اسی سمجھے جنہیں پا ادھر پائی ہوئے 2 سگٹاں ایتھے ٹنگیاں ہون، پا ادھر چرس رکھی ہوئے، ہاتھ شراب دی بوتل ہوئے، اسی آنے بابا جی سلام علیکم. فڈے منہ یہو جے بابا جی دے تے یہو جے سلام کرن والے تھے. یاد رکھ لے سنیاں، اگر تیری یہ کفیت رہی تے جتھے پیر لمکیا ہونا ہے نا جہنم وچ انشاءاللہ اتھے نال ہی تو لمکیا ہونا ہے. جتھے انہوں پولے پیندے ہون گے اتھے ہی تینوں پولے پیندے ہون گے. کیوں؟
اللہ تینوں اکھاں دتیاں نے، عقل سلیم عطا کیتی، ہر کام تو ویکھ کے کرنا ہے۔ پانی پیو پن کے تے پیر پھڑو، پیر پھڑو۔ ہاں میں عرض کر رہا بابا فرید الدین گنج شکر رحمت اللہ تعالی 1400 کابر ولیاں کول گئے تے ہر ولی نو نماز پڑھدیاں پایا۔ متقی کون ہے؟ جڑا اللہ تو، بولو اللہ تو ڈرن والا، اللہ تو ڈرن والا۔ بدماشی کرنے والا متقی نہیں ہوندا، حق کھان والا متقی نہیں ہوندا۔ متقی وہ ہے جڑا اللہ تو ڈرے، اللہ تو ڈر جان والا متقی۔ اللہ فرماتا ہے ھدی للمتقین، اگے اللہ نے نشانی بیان کی تھی، یا اللہ اے تے دس متقین دا ذکر کرنے والے عرشاں والے متقین کون نے؟ کون لوگ نے جڑے متقین ہیں؟ انہاں دیاں نشانیاں بیان کر دے، سادہ بندے نو سمجھ نہیں آونی۔ اللہ فرماتا ہے ہاں میں بیان کرنا وا، قرآن نو رپیٹ کر کے پڑھ دینا وا۔ فرمایا ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناہم ینفقون۔ میری زبان تے نہ یقین کرو، اللہ دے قرآن تے یقین کرنا حق بند ہے کہ نہیں؟ یہ میں کی پڑھیا اللہ دا؟ بولو بولو اللہ دا۔ الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناہم ینفقون۔ اللہ نے فرمایا متقیاں دی نشانی ہے جے کہ او لوگ الذین یؤمنون ایمان والے نے۔ او لوگ بے ایمان ولی ہو سکتا؟ قرآن دا فیصلہ ہے۔ فرمایا وہ لوگ ایمان والے نہیں، تو ایمان انہوں دا کیسا ہے؟ الذین یؤمنون بالغیب، وہ غیب تے ایمان رکھ دینے، غیب تے ایمان رکھ دینے۔ جنم کسے ویکھی ہے؟ جنت اللہ نو ویکھیا کسے؟ جنہیں ویکھیا ہونا بولو تجھے بولو اللہ نو کسے ویکھیا ہے؟ فرشتے ویکھے ہون؟ نہیں، یہ ساریاں چیزاں غیب نے، انہاں تے اسی ایمان کیوں لے آندا ہے؟ ساڈے نبی نے فرما دیتا اللہ ہے ایسا مان لیا اللہ۔ حضور نے فرمایا تھا جنت ہے ایسا مان لی جنت ہے۔ حضور نے فرمایا جہنم ہے ایسا مان لیا جہنم ہے۔ حضور نے فرمایا فرشتے ہیں ایسا مان لیا فرشتے ہیں۔ الذین یؤمنون بالغیب، اللہ فرماتا ہے وہ لوگ جنہاں ایمان لے آندا غیب اتے۔ وَيُقِيمُونَ الصَّلَاةَ، اور انہاں کی کیتا ہے؟ نماز نو بولتے چھڈو، نماز نو۔ جڑے جعلی ولیاں نو منن والے ہو بالکل نہ بولو، جڑے اصلی ولیاں نو منن والے نے انہوں بولنا پینا ہے وَيُقِيمُونَ الصَّلَاةَ۔ ایک کنگرو والیاں نو گل سمجھ نہیں آنی، ایک گل سمجھ آنی ہے قرآن والیاں نو، ایک گل سمجھ آنی ہے مصطفیٰ دے فرمان والیاں نو۔ چرس شراب بوٹی پین والے نو ایک گل سمجھ نہیں آنی، بوٹیاں پین والے، پنگاں پین والے، شراباں پین والیاں نو، منڈن والیاں نو ایک گل سمجھ نہیں آنی۔ ایک گل سمجھ آنی ہے جن کی ہر ہر ادا سنت مصطفیٰ، انہاں نو منن والے نو سمجھ آنی ہے گل کی ہے، گل کی ہے، گل کی ہے۔ بابا فرماتا سی گل وچ کوئی ہو رہے، گل ہے وَيُقِيمُونَ الصَّلَاةَ، فرمایا وہ نماز قائم کر دیں۔ پہلی نشانی کی ہے غیب تے ایمان لے آندے، دوسری نشانی کی ہے وہ نماز، بولو بولو نماز۔ قرآن نے کی آکھیا متقی کون ہے؟ جڑا غیب تے ایمان لے آوے تے نماز۔ تیسری نشانی دسی فرمایا وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ، جڑا رزق اللہ نے انہوں نے دیتا ہے نا او دے وچوں خرچ کر دینے۔ تے بابے وارش آکھیا پاویں مرے مرید دا ٹبر بھکھا، اوے پیر اپنے نفس نو پالدا آئے، پاویں مرے مرید دا ٹبر بھکھا، پیر اپنے نفس تھی پالدا اے۔ بابے نے سنیہا دیتا ہے پر اسی منیے نہ منیے ساڈی موج۔
पीर की करामत नहीं होंगी, करामत मुरीद की होंगी है। सारा दिन सिर ते तांविया चुक के, टोकरी चुक के, धुप्पे छावे मजदूरी करके, ठंड में ठठीरिया, गर्मी जनाबे वाला, पसीने नाल भैड़ा हाल, बौंके दिहाड़े, तो शाम को 1000 रुपया मिलिया तो की कीता है, जाके पीर होरां दे नाले हथ चुमे ने, नाले 200 का फ्रूट लै गया, नाले जनाब 200 रुपया या 300 रुपया जाके पीर होरां दे हथ तो वारिया, सलाम अलैकुम बाबा जी। उन्हें आपे पराडो भी लै लेनी, कोठी भी बना लेनी। ये मुरीद की करामत डाढ़ी है, पीर की करामत घट है। याद रख लो, रब्बे काबा की कसम, पीर होए जेड़ा अपने मुरीद नूं जहन्नम विचों कढ के मुस्तफा दा सदका जन्नत की सड़क ते तोड़ दे। दूजा कोई वली वुली नहीं जे, सब फराड है। हर शह 2 नंबर 3 नंबर तक है, पीरी 1 नंबर तो लैके 10 नंबर तक। पीर कौन है?